من الدهر وعلى آله الطيبين الطاهرين خصوصاً على سيدة النساء فاطمة الزهراء سلام الله عليها وعلى أفضل البشر بعد الأنبياء بالتحقيق أبو بكر الصديق رضي الله تعالى عنه وعلى أمير المؤمنين والمسلمين وغيظ المنافقين عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعلى كامل الحياء والإيمان عثمان بن عفان رضي الله تعالى عنه وعلى أسد الله الغالب أمير المشارق والمغارب علي بن أبي طالب كرم الله وجهه الكريم وعلى سائر أصحاب النبي أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم ندعو كل أناس بإمامهم صدق الله مولانا العظيم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صحاب سيدنا مولانا محمد مبارک وسلم علیہ۔ بغیر تمہید تو میں صرف حاضری مقصود ہے اور میری جناب سارے دی علماء کرام دی بڑی خوش بختی ہے کہ اس وقت سانوں بڑی عظیم روحانی درگاہ جدا ترہ امتیاز شریعت مصطفیٰ تے قائم دائم رہن علی درگاہ اگر کیا جائے تو او شرکپور شریف کا نام آتا ہے۔ اتھے اس عاجز دی بھی جناب دی بھی اس وقت حاضری ہے۔ تمام اپنے آپ کو خوش بخت سمجھو۔ اللہ تبارک و تعالیٰ دا بڑا کرم ہے کہ اللہ تعالیٰ نے سانوں اہل نسبت وچوں اور انہاں دے نال نسبت جنہاں دی نشانی ہے کہ شریعت مصطفیٰ تے قائم دائم رہنا۔ شرکپور شریف دے تعلق رکھنے والے جنہیں نے انہاں دی صرف ایک ٹوپی نشانی نہیں، ایک بڑی بڑی نشانی جیڑا بھی بالغ ہو جاندہ ہے مرد او دے چہرے دے اتے سنت مصطفیٰ ایک بڑی بڑی نشانی ہے اور یہ شرکپور شریف دے غلامہ دی بہت بڑی نشانی ہے۔ داڑھی شریف دا رکھنا، لہیا شریف دا رکھنا اور سنت دے مطابق ایک مشت دے برابر اسی کرما لے میں تے بہرحال پرانا اتھوں دا تعلق دار ہاں۔ میرے ابا جان بھی مکان شریف دے نوکر سی، مکان شریف انہاں دی تربیت ہوئی تے اگوں پھر میں جدوں علم پڑھیا تے پڑھن تو بعد شرکپور شریف ہی میں پڑھدا رہا تے شرکپور شریف ہی پھر میرے ابا جان نے آکھیا میاں غلام احمد صاحب دامت برکاتہم العالیہ میرے والد صاحب کو جلوہ فرما ہوئے تھے، کہنے لگے پتر نو آکھ جتھوں دا ہے اتھے ہی آ کے پڑھیا بھی اتھوں ہے تے پڑھا بھی اتھے ہی۔ تے پھر سن 67-68 دے وچ میں اتھے رہا تے اے مکان شریف دا بہت بڑا فیض ہے۔ میرے والد صاحب بھی کہندے رہے کتاب بھی پڑھی سی کہ مکان شریف بزرگ جڑے سچے تے بالکل کوئی شک نہیں جنہاں دا آل رسول نال تعلق۔ حضرت پیر سید دانیال رحمت اللہ علیہ خاندان سادات کربلا تو بعد مختلف جگہ دے اتے مدینہ طیبہ تو بکھر گئے تے دنیا دے وچ مختلف علاقیاں وچ بغداد چ شام چ ہندوستان چ بلکہ کوئی علاقہ دنیا دا ایسا نہیں جتھے سیدہ خاتون جنت دا فیض نہیں۔ تے حضرت دانیال رحمت اللہ علیہ سامرے دے علاقے دے وچوں مدینہ طیبہ حاضر ہوئے، نانا جان کو حاضر ہوئے تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اشارے نال آکھیا خواب وچ آکھیا کہ دانیال پتر تیری ڈیوٹی اے جگہ ہی جتھے لا دیتی ہے،
कित्थे सामरे का इलाका। मेरे अब्बा जान कहते रहे ने बहरहाल अलहमदुलिल्लाह ऐसे साल नवंबर दे विच इसे ही दरबार की हस्ती सामने बैठे ने साहबजादा वलीद साहब, इन्हां दी क़ियादत विच मैनू भी इराक शाम हाज़री का मौका मिलिया ते सामरे दे विच अपने बुजुर्गां दे आस्थाने ते हज़रत पीर वलीद दामत बरकातुहुल आलिया की क़ियादत विच मैनू भी सामरे जाना नसीब होया। हाँ जी, उत्थे सामरे दे विच उत्थों जनाब ड्यूटी लगी कि इत्थे जाना तुसां। हिंदुस्तान का एक पिंड दा छड़िया जिस पिंड दे विच सिखां दा बड़ा दबदबा ते रोब सी, जिहड़ा मुसलमान हत्थे चढ़दा रहा उन्हां सिखां ने फड़ लेना ते ओनू जनाब नेज़े मारने ते एक छप्पर उन्होंने बनाया सी, उस छप्पर ते टंग के ते जदों मुसलमान का खून थले डिगना ते सिखां ने पिछे जनाब नचना शुरू कर देना। उस जगह का नाम ही उन्होंने रख छड़िया सी रत छप्पर, जिथे मुसलमानों का खून बहाया जाता सी। ते हमेशा जदों भी किते मुसलमान का खून बहाया गया उस खून नूं रोकण वास्ते सैयदा फातिमा की औलाद विचों कोई जरूर आ गया। ते नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज़रत दानियाल रहमतुल्लाह अलैह नूं ख्वाब विच आखिया तेरी ड्यूटी इत्थे लाती है, कित्थे सामरा बगदाद दे विच इराक दे विच ते कित्थे हिंदुस्तान दा ए जिथे अज सिखां दा जिहड़ा जनाब बणिया ना करतारपुर बनाया गया। करतारपुर तो खड़े होके वेखो तो उस सैयद का जनाब बिल्कुल मकान शरीफ दरबार नज़र आता। कित्थे सामरा ते कित्थे जनाब है गुरदासपुरे दे विच रत छप्पर का इलाका जिथे कोई मुसलमान जाता ही नहीं सी। सैयद ने डेरा लाया आके ते एक रोटी सैयद नप गया ते फिर दिल्ली वापस टुर गया। मुख्तसर अर्ज कर रहे हैं कुछ अरसे तो बाद दाता साहब के दरबार तो होंदियां फिर जनाब उस रत छप्पर के मकान ते चले गए। सिखा ने आख्या उठ इत्थों कौन तो आ गए हैं, ये साड़ी जगह। लेकिन सदके जावां जिथे आले रसूल पहुँच जाए उन्होंने कौन उठा सकता है। फिर सरकार ने भेजिया आख्या की गल है ये इत्थे साड़ी जगह। आपने फरमाया जगह नहीं, रब ने कुरान च भी आख्या अन्नल अर्दा यारिसुहा इबादिय्यस सालिहून, जमीन की विरासत उहदे नेक बंदियां कोल है। ओए छप्पर वाली जगह है ही मेरी है, जमीन पुट्टो जे ताज़ा बताज़ा रोटी निकल आए तो फिर सैयद दी हो जाएगी, ना निकले तो फिर तुहाडी होएगी। एक साल पहले जरा गौर कर लेना, एवें नहीं असी अपने इमाम ते अपने सरदार वो बनाए ने जेड़े इमाम ते सरदार मुस्तफा की शरीयत उत्ते कायम दामरान, जिन्हां दी सिर दे उत्ते टोपी भी मुस्तफा निशानी, जिन्हां दे मूँह दे उत्ते भी मुस्तफा की दाढ़ी की निशानी मौजूद है। साल बाद रोटी और जो जगह पुटी तो ताज़ा बताज़ा तवे तो रोटी निकल आई। हुण फिर सिखां दे दिल नरम हो गए। मुख्तसर फिर उस रत छप्पड़ तो फिर मकान शरीफ बन गया। फिर मकान शरीफ बनया, फिर ऐसा मकान शरीफ बनया ओहो ही सिख जेड़े मुसलमानों का खून बहाते रहे ने, ओहो ही सिख सैयद की निगाह के नाल मुस्तफा के दामन के गुलाम बन गए। ये मुख्तलिफ उत्थे फैद वंडन लग पे, वड़दियाँ वड़दियाँ मुख्तलिफ इलाकों के विचों फिर जनाब शेखूपुरे के विचों भी एक दरवेश बाबा गया। अमीर उद्दीन सी, दीन का अमीर सी, पर सैयद के दरवाजे ते जाके ते हकीकतन फिर अमीर बने हैं। फिर अमीर बने हैं हज़रत दानिया रहमतुल्लाह अलैह दे खानदान दे विचों फिर ऐसी सैयद इमाम अली शाह साहब दामत बरकातुहुल आलिया मेरे अब्बा जान कहते रहे ने ऐ शरकपुर के ताजदार जदों अपने मुर्शद दे नाल जाना अदब
طریقت ہے ہی کلی طریقت جڑی ادب ہے، الطریقت کلھا ادب، ساری طریقت ادب ہے۔ اج اس دنیا دے وچ ادب اٹھ گیا ہے۔ اگر اپنے پتراں نوں نوکر بنانا چاہتے ہو، اگر اپنے بھراواں نوں خادم بنانا چاہتے ہو، تو پھر آؤ مصطفیٰ دے غلاماں دے دامن نال وابستہ ہو جاؤ، کیونکہ طریقت ہی ادب سکھاندی ہے۔ اج بے ادبی ہے، دیکھو تسی کس طرح چھوٹے وڈیاں دا کس طریقے دے نال تذلیل کر رہے نے، حکمران ایک دوسرے دی تذلیل کر رہے نے، میڈیا دے وچ تذلیل کر رہے نے۔ اگر ادب ہے تو انہاں درباراں دے تے ادب تسی ویکھیا نہیں؟ مینوں وہ ویلا بھی یاد ہے، مدینہ طیبہ اسی حاضر ہوندے رہے ہیں تے ترکاں نے جناب ادب دی انتہا کر چھڑی ہے۔ جنہ ادب ترکاں نے کر چھڑیا ہے انہاں ادب نہیں ملدا بھی۔ استنبول دے وچ اسی جا کے ویکھیا ایک نبی کریم صلی اللہ علیہ وسلم اور آپ دے غلاماں دی نشانی انہاں سامھ کے رکھی میوزیم دے اندر۔ اسی جاندے رہے ہیں، سرکار دے مواجہ شریف دے سامنے حاضر ہونا، سلام عرض کرنا، پھر جناب ایسا ہونا کیتا سی کہ کسے سرکار دے غلام دی سرکار دے اللہ پیٹھ ہونا تے درکنار جتھے آرام فرما اس گھر دی طرف ہی کسے دی پیٹھ نہ ہوئے، اور باقاعدہ طور تے مڑ کے تے پھر قدمہ اللہ دی گزرنا تے پھر باب جبریل دے وچوں باہر آنا۔ اے جڑا باب البقیع بنیا ہے ہون بنیا ہے، پہلے باب البقیع نہیں سی، ہون تے لنگوں تے جناب سرکار والے پیٹھوں شروع ہو جاندی ہے۔ ترکاں نہیں پشت ہون دیتی، آکھیا اے تے دربار ہے جدی ساری کائنات دی رب نے ادب کروایا جناب۔ اے باب البقیع نواں بنیا، پہلے کوئی نہیں سی، ہون تے پیٹھ ہو جاندی ہے۔ اور میں ایک باری اس طرح اپنی عادت ہے اور نکلدیاں تے انج کر پٹھے کر کے تے اس طرح نکلنا، باہر جا کے میں دعا منگن لگا، ایک متوع آ گیا، لال رومال بنے ہیں متوع، میرے ہاتھ انج کر کے انج مارتا ہے، اتوجہ القبلہ دائل القبلہ، کعبے والے متوجہ ہو، قبلے والے کر کے منہ تے دعا مانگ۔ میں انہاں دے نال جھگڑا کی کرنا سی، میں نال ہی آکھیا قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید اینما تولوا فثم وجہ اللہ۔ میں جدو آیت پڑھی نا تو کہندا، میں آکھیا اللہ نے قرآن چ ارشاد فرمایا جدھر بھی رخ کرے گا ادھر ہی اللہ دی رحمت، ادھر ہی اللہ دی توجہ ہے۔ اینما تولوا فثم، مینوں کہندا انت عالم انت داع الی ای جہت، تو عالم ہے جدھر مرضی منہ کر۔ میں جھگڑا کرنا نہیں مارنا سی، مروں لکھ لینا ہے انہیں مولوی نوں آن ہی نہیں دینا اتنے۔ میں کہا اساں تے اتنے حاضری دینی ہے، ساڈا تے سب کچھ اتنے ہی ہے۔ ایسا ادب یہ چلدیاں مختلف اولیاء کرام تو یہ پاویں چشتی نے، پاویں نقشبندی نے، پاویں سہروردی نے، پاویں مجددی نے، یہ کوئی انہاں دا مرکز ہے۔ ایک گلاساں دے رنگ مختلف نے، پانی ایک ہی ہے، ہاں جی پانی ایک ہی ہے۔ جس گلاس چ بھی پانی پاؤ، پانی تے چٹا ہی ہے، سرخ پاؤ گے تو سرخ نظر آئے گا، تے جے سبز پاؤ گے تو سبز نظر آئے گا۔ طریقت کوئی ہے، اگے سلسلے گلاس نے انہاں کٹھیاں کر کے جوں جناب ٹوریا ہے، اتھوں جناب ٹوریا شرک پور شریف تو خواجہ امیر الدین تو جناب مکان شریف تو ٹردیاں جا خواجہ باقی باللہ تو مجدد الفسانی، خواجہ باقی باللہ ٹردیاں دربار صدیقیت وچ حاضر ہوندے ہیں۔ تے جے شیر خدا لوں آیا تاں بھی سرکار والے، جے صدیق اکبر لوں آیا تاں بھی سرکار والے، جے عمر عثمان غنی لوں آیا تاں بھی سرکار والے، جے عمر فاروق لوں آیا تے تاں بھی سرکار والے، جے مولا علی لوں آیا تے تاں بھی سرکار والے۔ پانی کوئی ہے، رنگ گلاساں دے مختلف۔ نعرہ رسال، نعرہ تحقیق، صاحبزادہ میاں محمد صالح شرک پوری، سجادہ نشین آقا نے شرک پور شریف، صاحبزادہ میاں محمد صالح شرک پوری نقشبندی مجددی۔ گزارش کر رہے ہیں، یہ ساڑی بڑی خوش قسمتی ہے، ایسے آستانے نال ساڑا تعلق ہے جتھے ادب ہی ادب ہے۔
اے مکان شریف دا فیض کتے جناب کرما والا، کتے کیلے والا، کتے شرکپور شریف، کتے جناب خواجہ امیر الدین رحمت اللہ علیہ دا آستانہ، اے مختلف طریقیاں دے نال اسی تھے آ گئے ہیں۔ تے پھر اس آستانے دا تعارف تے اللہ نے بہت ہی کیتا سی، لیکن میاں جمیل احمد مدد اللہ العالی میں انہوں نے نال بھی بڑا وقت گزاریا ہے، کیونکہ مکان شریف دی کا ہستی سائی وال دے وچ بیٹھی سی۔ مولانا سید منظور احمد شاہ صاحب جنہوں نے فارسی دی ڈکشنری کہندے رہے نے، تے امام فخر الدین رازی دی تفسیر دا انہوں نے حافظ کہندے رہے نے۔ مولانا منظور احمد صاحب میرے ابا جان چو کٹھے ہی ہم سبق سی مکان شریف دے وچ۔ میاں صاحب نے جدوں سائی وال جانا، یا سید منظور احمد شاہ صاحب ایک وہ نے جنہوں دا فریدیہ دربار ہے یا مدرسہ ہے، اے مولانا منظور احمد صاحب سول لائن دے وچ موجود رہے، بہت بڑے حکیم سی، کدے ہاتھ لا کے کسی نوں نہیں ویکھیا، دوروں ہی مرید نوں ویکھنا تو دعا منتخب کر دینی۔ فارسی دی ڈکشنری کہندے سی انہاں کول بہنا مینوں بھی نصیب ہویا ہے۔ میاں صاحب دے نال کئی واری، بلکہ میاں صاحب نے میری رہنمائی کرنی، میں دلی چلیا تے مینوں میاں صاحب فرمان لگے، اوے ساڈے بھا دیا پترا، میرے ابے دا نام رحمت اللہ سی، تے بھا سارے مکان شریف دے جنہیں ہارے سارے کہتے بھا جی، کیونکہ میرے والد صاحب مکان شریف بھی لنگر وڑھتے رہے نے، تے پھر اس تو بعد جناب اے سانگلے دے نال پرہیر اوتھے بھی میرے والد صاحب دی لنگر دی ڈیوٹی سی۔ اللہ دا کرم ہے جدوں میں اتھے پڑھتا بھی رہا تے پڑھان لگا تے میں بھی علماء کرام دی خدمت میاں صاحب نے لاتی کہ تو علماء تے مشائخ نوں تو روٹی کھلایا کر، اے ادب ہی ادب ہے۔ میاں صاحب میں فرمان لگے دلی چلے ہیں تے دلی ساڈا نقشبندیاں دا ایک بڑا بڑا تاجدار ہی، میں کہا کون جی؟ فرمان لگے حضرت مظہر جان جانا رحمت اللہ علیہ، انہاں دے دربار تے ضرور جنائی ابو الحسن فاروقی زید جڑے کہ مصر دے فارغ نے، اس ویلے حیات سی، میاں صاحب نے رکا لکھ کے دیتا انہوں نے دینا، میں جدو فاروقی صاحب نے دیتا تو فاروقی صاحب اس طرح میرے ہاتھ چومن لگے جس طرح پیر مرید دے ہاتھ چومد ہے، مینوں حیا آ گئی، میں کہا واہ شرکپور دیا نوجوانہ تے واہ شرکپور دیا سردارہ جنہیں پاکستان چ ہر جگہ تے مجدد الفسانی دے ڈنکے بجائے۔ دلی دے وچ میں عرض کرنا اے سارا فیض ہے الحمدللہ۔ ہوں میرے ساتھی تے سنگی اس ویلے بن گئے نے، انج تے جنہیں انہوں دی عمر نہیں میرے بچیاں دی ہو گئی ہے، میں 78 سال دا ہو گیا، لیکن رہنمائی میں میاں صاحب کو لینا، سیاست کے معاملے میں میاں جلیل احمد صاحب کو میں رہنمائی لینا، اس واسطے کہ انہوں دا تعلق بڑی بڑی ہستی نال ہے، جسمانی بھی تعلق میاں شیر محمد نال، ایمانی بھی تعلق میاں شیر محمد نال، جنہاں نے طریقت دی حد کر چھڑیے، جنہاں نے شریعت مصطفیٰ تے عمل کر کے دنیا نو دس چھڑے۔ تے آ ویکھو نا ہن مینوں میں اگلے دن آیا میں ویکھیا اے چھپڑ دے تھلے اسی بڑے عرس کرائے چھپڑ دے تھلے ہوندے رہے نے، اے میاں جلیل احمد صاحب نو انہاں دی اولاد نو اللہ نے شرف دیتا ہے، ایسا شاندار جناب بناتا ہے، کیا بات ہے، یہ توفیق دیاں گلاں نے۔ میاں جلیل صاحب اللہ دے فضل و کرم دے نال اس ویلے نہ صرف روحانی طور تے اللہ دے کرم دے نال سیاسی طور تے بھی ملک پاکستان دے اندر انہاں دا نام پیدا ہے۔ اے اگلے دن منوں ایک صاحب بڑی دیر دے لگے ہی پیچھے تے منوں کہن لگے اوتھے گل ہوئی کہ جناب میاں صاحب وہ نہیں آئے تھوڑے ساتھی نے، میں کہا میرا تے میاں صاحب دا بڑا فرق ہے، اوے میاں صاحب دا تعلق اس شخصیت نال ہے اور جدا ادب علامہ اقبال مصور پاکستان بھی کرتا رہا ہے۔ اگر تساں آخرت بھی بہتر کرنی ہے تر کے جا میاں جلیل دے کول تے میاں شیر محمد دے آستانے تے حاضری دے، اللہ تہاڈیاں غلطیاں بھی معاف فرما دے گا۔ میں کہا اتھے جانا پینا ہے۔ گزارش ہے میرا تے تعلق ہے نا آستانے نال بڑا ہے، اللہ تبارک و تعالیٰ کو دعا کر رہے ہیں
قیامت نو اللہ نے اپنے اپنے امام نال بولی بولنی ہے، یوم ندعو کل اناس بامامہم، قیامت دے دن سارے لوگوں کو اپنے اپنے امام نال بلانا ہے۔ ساری خوش قسمتی ہونی ہے، آؤ شرکپور دے غلاموں، آؤ علی پور شریف دے غلاموں، آؤ مکان شریف دے غلاموں، اگے اگے سید ہوئے گا، پیچھے پیچھے بابا امیر الدین ہوئے گا، پھر نالے جناب شرکپور دا تاجدار ہوئے گا، پھر اسی نوکر ہوا گے، تو کیا شان ہوئے گی۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ یہ تھے حضرت علامہ مولانا غیاث الدین صاحب MP